علی سیدی اماں شاید فرمے دیئے فرمائے نے جدہ دا علی میرے وجود دے اندر آئے کدھئی میں کو تکلیف نہیں تھئی کدھئی میں کو مشکل نہیں پائی کدھئی میں دل موچھی نہیں تھئی بھاویں ایام آخری ہم میں کعبے دا طواف کریں دی ودی ہم لبائک لبائک دے نعرے کریں دی ودی ہم فرمائے نے ترے چکر میں پورے کریں دیا جب چوتھے چکر تے آیا میں کو تھوڑی تکلیف محسوس تھئیے میرے دل میں چمو جھائیے آنکھیں بچے دی آمد ویلا تھئیے اے ہن کعبہ شریف باہر بجن دی قائمی ایتھ بچے جمن دی قائمی کراتے کیوے کرا آنکھیں قسم رب دی جڑا میرے دل میں چمو جھائیے اللہ کعبے دی دیوار چیر کھڑائیے آواز یہ بی اندر آواز فرمائے نے جڑا بی اندر گئیے کعبے دی دیوار والا صحیح سلامت کر حضور کریم درنگے ہوئے علی سیدی ولادت تھئیے فرمائے نے ترائے دہاڑے تک بی قیام فرمایا چوتھے دہاڑے علی سید ابا گھنا کیتے آیا تے آپ فرمائے نے حال سنو آج یہ میرا سونا اللہ سید پتر دیتے سید بہجے جگر بات بہارے لیکن اکھی کمو نبی نے میرے دل تے ہو بارے سید تری جھاگی آرے اکھی کھلے دا کائنی میری موجھ وجے دا کائنی میرا ربا اے جے سونے بچے دے دی کعبے دے وچ پیدا کریں دی لیکن ول جماندروں نبی نے چبڑے دی بی فرمے دیئے ترائی دی کعبے وچ رہیاں علی آنکھنی کھولی گھر والیا علی آنکھنی کھولی تھوڑی دیر تھائیے ذات پٹھے محمد دیئے میں عرض سنائیے کریم آمد تحالی دی میں تھائیے فرمائے نے اماں میرے ویر دی آمد جو تھائیے ذات محمد دی مبارک دے بی بی آنکھیں مٹھا محمد سیاں پتر تا ڈاٹھا سوڑے لیکن تری جاگی ہاڑے اکھی کھلے دا نہیں میری موجھ وجے دا نہیں میں کھلک دے جماندروں نبی نے حضور مسکن فرمائنے اکھی نہیں کھلے گا صحیح اکھی نہیں کھلے گا فرمائنے امام میں کھڑے ہاں دیکھا علی اکھی کھلے دے لیکن قسم رب دی جڑا علی صحیح کو نبی ہتھے تے چایا علی لبی مسکایا اکھ کھول دے دیداری میرے محمد دا فرما حضور صحیح مسکن فرمائنے اماں تو آدھیا میں اکھیں کو نبی نے دیکھا کہ جا سونے اکھیں میرے بھرا دیا حضور صحیح درجے ہوئے جائے ویلے علی صحیح جوانی والا وقت آئے تے حضور صحیح ایک دیانے بیٹھے پوچھ دین فرمائنے علی جی صدقے ونیا مٹھا نبی فرمائنے آج کئی گال پوچھ دوں نشے سو یا کہنا سونا ضرور پوچھو میں ضرور نشے سا